ہوئے نبی چاندہ جہاں تے علی علی ہوئے خدا یہ چاندہ جہاں تے نبی نبی ہوئے سویر بن کے سوالی پہ عرض کر دیے سویر بن کے سوالی پہ عرض کر ہٹاؤ تے روشنی ہوئے خدا چاندہ جہاں تے نبی نبی ہوئے تائید کر یا نہ کر تو اے جھوٹ سمجھنا تائید کر یا نہ کر تو اے جھوٹ سمجھنا علی دی نظر کرم کیڑا ولی ہوئے خدا چاندہ جہاں تے نبی نبی ہوئے جو گھر دا گھر بھی لوٹاوے تے سر ویوار دے جو گھر دا گھر بھی لوٹاوے تے سر ویوار دے حسین ورگا جہاں تے نہ کوئی سخی ہوئے خدا چاندہ جہاں تے نبی نبی ہوئے حاکم صاحب نے کمال کر دی مکتب بڑا پیارا ہے اے ہو تمنائے حاکم اے ہو دعا ہے میری اے ہو تمنائے حاکم اے ہو دعا ہے میری کہ قدم نبی دے ہوئے ساخری ہوئے خدا چاندہ جہاں تے نبی نبی ہوئے نبی چاندہ جہاں تے علی علی ہوئے خدا چاندہ جہاں